تو پہلے تساں سارے سنن والے بھراواں نوں میں محمد آصف دا سلام تے اس تو بعد ساڈے اج دے پنجابی دوڑے ساڈے ویر جناب عدنان علی ریحان انہاں دی نظرین سارے برا توجہ کرو پہلا دوڑا کہ تو راضی تے سارا جگ راضی نالے راضی خاص تے آمے بے رحم ماحول اچ بخشیا ہے یا رب عزت مقامے تے بے لوس پیار دے معاملے وچ میرا بخت کیوں ناکامے او کیوں یاسین ہمدرد نہیں ہوندے جڑے مذہب دسن اسلام ہے۔ دعا دوڑا عدنان صاحب کے یا رب سائیاں کچھ ترس چکر میرے ویکھ چاروندے نینے ساری دنیا خوش پئی وسدی ہے نہیں دل نوں آندا چین تے خود عرش تے صدقے مل لینا ہے میرے پیار تے لائے نہیں بینے یاسین نو وچھڑے سجن ملا ہے یا واسطہ حسن حسین تا اس تو اگلا دوڑا عدنان صاحب کے تو سال 18 عید کیتی لایا کل معراج تے وسئی تے نہ کر کے ماد رقیباں دا مینوں آپ چلائی کسئی تے جس دین دا خاص محبوب لے آئی لگی گئی زندگی دی چسئی تو جان تے تیریاں عیداں جانن یا رب یاسین دی بسئی۔ تا آخری دوڑا عدنان صاحب کے اللہ کچھ سی سخت مزاجاں تو بے جرم قتل شرفا دے نالے کسے حل سن عرشاں تے ہر فرشی بے پرواہ دے تے ادا مانگے پوسن سجنا نو بھول ونجنے کول وفا دے قاتل یاسین دی خوشیاں دا کیویں ہوسی پیش خدا دے۔